سے بہت ارادے دی گنڈ ہووے اگلی گل سنن والی کہڑی گل جڑا بندہ نماز پڑھدا ویکھیے انہوں پوچھیے بھی کی پہ کرنا ہے وہ آندا ہے اللہ راضی ہو جاوے دلیل تے کولوں پتہ ہے اللہ راضی ہو جاوے قرآن دی تلاوت پہ کردا ہے اللہ راضی ہو جاوے میرے تے توجہ طلب گلاں توجہ طلب جملے ربائی دے دو شعر ہو گئے کیڑی گل کیتی ہے جڑا جمع ہے کعبے دے سنٹر تے جے ولیاں چ شان بلند ہو اے نبی شہر مضبوطی رات دی گنڈ ہووے ہر گل سنن والی تے کی فائدہ ہے مراد دلیلاں دا یہ پنج تن دے گھر نوں کنڈ ہووے تے منکر علی دا جنت نہیں جا سکدا اوے بھاوے کول عبادت دی بند ہوئے منکر علی دا جنت نہیں جا سکتا او بھاوے کول عبادت دی بند ہوئے لالے بھائی دا حکم جڑا